اللہ نے فرمایا زلیخا نے یوسف دا ارادہ کر لیا، یوسف نے بھی زلیخا دا ارادہ کر لینا سی، فرمایا وَلَقَدْ حَمَّتْ بِهِ وَحَمَّ بِهَا لَوْلَا أَن رَأَىٰ بُرْهَانَ رَبِّهِ۔ اللہ نے فرمایا کہ یوسف اللہ دی دلیل نہ ویکھ لیندے، یوسف نے بھی زلیخا دا ارادہ کر لینا سی۔ او دلیل کی ہے جڑے ویلے زلیخا یوسف دے قریب آئی، اللہ دے نبی نے گھبرا کے دیوار ول ویکھیا، سامنے دیوار چاپ نو آپ دے ابا جان مرشد کامل حضرت یعقوب علیہ السلام نظری آئے، انہوں نے اپنے دنداں دے نیچے اپنی انگلی دبائی ہے، نالے انگلی دبا کے فرماتے نے پترا دوڑ جاؤ، پترا دوڑ جاؤ، پترا گناہ نہ کری دوڑ جا، اللہ دے نبی ہیں پتر بھی نبی دا ہیں، فرمایا پترا دوڑ جا، اللہ دے نبی یوسف نے دوڑ لگا دیتی، تالے ٹوٹ دے جا رہے، دروازے کھل دے جا رہے، پتہ چلیا سائیں جوں دے اور بچانے آئی جاندے۔ شان حبیبی مخبر وآمرا ان اللہ وملائکته يصلون على النبي یا ایها الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ بلند آواز میں پڑھی صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله، الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين، وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين۔ اللہ رب العزت دی حمد و ثناء تو بعد درود و سلام برگاہ سید الانبیاء محبوب کبریاء جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اجدہ روز سعید عید الفطر دا روز سعید اہل ایمان دے عمال صالحہ دے بعد انعام ملندہ دینے، اج اللہ دی بارگاہ وچوں سانو عیدی دے طور تے انشاءاللہ بخشش ملنی ہے۔ قرآن مجید فرقان حمید اندر اللہ رب العزت نے امت محمدیہ دیاں جتھے بار بار شانہ بیان فرمائیاں، ان عظمتہ اور شانہ دے وچوں اس آیت مبارکہ دے اندر اللہ کریم نے ساری شانہ عظمتہ تے انہاں دی نشانیاں کٹھیاں کر لیاں۔ اللہ کریم نے اپنے محبوب پاک دی امت دی عظمت رو بیان کر دیا، ارشاد فرمایا پہلی نشانی فرمائے التائبون، فرمایا او توبہ کرنے والے ہوں دن۔ رمضان المبارک دا صاحب سارا ماہ مکرم اسا جتھے نیکیاں دی توفیق منگی نال اپنے گناہوں دی معافی بھی منگی۔ قرآن مجید اندر اللہ نے پہلی نشانی انہاں دی اے عطا فرمائی کہ التائبون، فرمایا او توبہ کرنے والے ہوں دن۔ اگلی نشانی عطا فرمائی العابدون، فرمایا او عبادت گزار ہوں دن۔ التائبون العامدون عابدون الحامدون، فرمایا پھر رب دیاں حمدہ بھی بیان کر دینے۔ اگی ارشاد فرمایا السائحون، روزے بھی رکھ دینے۔ میرا خیال ہے کہ ایک ایک نشانی تو سبحان اللہ کہنی چاہیے۔ میں آج دے روزے سعید ہوتے تو آنو تو آڈی شان قرآن جو سنان لگا۔ ارشاد فرمایا التائبون العابدون الحامدون السائحون الراکعون، رکوع بھی کر دینے، الساجدون، سجدے بھی کر دینے،
ارشاد فرمایا العاملون بالمعروف نیکی دا حکم بھی دین والناہون عن المنکر فرمایا او گناہاں تو اور برائی دے کماں تو لوگاں نو منع بھی کر دے والحافظون لحدود اللہ دیاں حداں دیاں حفاظتاں بھی کر دے جدو ساری نشانیاں اللہ نے ایمان والے دیاں بیان کر لیاں تے آخر تے فرمایا وبشر المؤمنین فرمایا جنہ چ اے نشانیاں پائیاں جاون انہاں ایمان والے نو مبارک ہو گرامی قدر حضرات قرآن مجید اندر جدو اللہ نے رمضان المبارک دا ذکر فرما رہا اسا رمضان شریف تو ہاڑے تے نازل فرمایا اور اسا تو ہاڑے تے روزے فرض کر دیتے مگر جو ہی ارشاد فرمایا کہ تو ہاڑے تے رمضان شریف دن ختم ہو جاون جدو رمضان شریف مکمل ہو جائے رب تعالیٰ نے اگے کتنا پیارا جا جملہ ارشاد فرمایا پڑھئے قرآن بھائی آج میرے تے توڑے انعام دا دن جدو عید پڑھن واسطے کملی والے دا غلام گھروں چل دے نا تے دروازے چو فرشتے کھڑے ہوں دے تے فرشتے انہوں سے اللہ فرما دا فرشتے ہو جڑا مزدوری کر کے آوے او دی مزدوری انہوں دینی چاہی دیئے کہ نہیں فرشتے کہنے نہیں یا اللہ ضرور دینی چاہی دیئے تے اللہ ارشاد فرما دا پھر آوے کو پورا مہینہ مزدوری کر کے آئے نے آج اینا دی مزدوری دین دا دینے میں نو سچی دسی ہو کہ بادشاہاں دے بوئے تو منگیے وہ یار حضرت با یزید بستامی وصال کر گئے رات نو خواب وچ کسے دی ملاقات ہوئی تے آپ نے پوچھا حضور رب نے تواڈے نال کی معاملہ کیتا ہے آپ نے فرمایا جدوں میری روح اللہ دی بارگاہ وچ گئی تے اللہ نے پوچھا با یزید کی لے کے آیا ہیں تے آپ فرماتے نے میں عرض کیتی یا اللہ بادشاہ اے نہیں پوچھ دے کی لے کے آیا ہیں بادشاہ پوچھ دے نے کی لین آیا ہیں تے ایڈے بڑے بادشاہ دی بارگاہ چاہے ہیں تے انہیں اے نہیں پوچھنا کی لے کے آئے ہو آج انہیں پوچھنا دسو کی لین آئے ہو میں تے سادہ کر کے عرض کران آج تھوڑا بھی جے رب نے دیتا تے بخشش تے مغفرت تو تھوڑا کی دے گا وہ جنہوں چاہی دی اچھا بولے سبحان اللہ آج نہیں پوچھا جانا قیامت دے دن مانگو کی لے کے آئے ہو آج پوچھا جانا کی لین آئے ہو بادشاہ دے بوئے تو کی لین آئے ہو آج جو لینا ہے وہ اپنے دل چے تمنا رکھے آج انعام دا دینے آج انعام ملنا ہے وہ ساڑھے کا بابا جی فرمان دندے سن رب کعبہ دی قسم اٹھا کے کہنا رب نے تے محمد نوکرانو اپنی زیارت دینی ہے انعام ہے فرما دینے جنت رب نے چونگے جی دے دینی ہے جنت رب نے محمد نوکرانو چونگے جی عطا کر دینی ہے تو آج جب بادشاہاں دیتا بھی تے بخشش تو تھوڑا کی دینگے مغفرت تو تھوڑا کی دینگے آج انعام دین دا دینے قرآن مجید چا اللہ نے نو بیان کی میں پیتا پڑھئے قرآن لذت نہیں آئی ایک باری پھر بولو سبحان اللہ ہاتھ چاہ کے بولو عیدہ دے آڑے خوشی نہ مسکرا کے بولو سبحان اللہ اللہ نے رشاد فرمایا وَلِ تُكْمِلُ الْعِدَّةَ وَلِ تُكَبِّرُ اللَّهَ عَلَى مَا هَدَاكُمْ وَلَعَلَّكُمْ تَشْكُرُونَ پروردگار نے ارشاد فرمایا جدو دینہ دی گنتی پوری ہو جائے جدو رمضان دے دن مکمل ہو جان وَلِ تُكْمِلُ الْعِدَّةَ فرمایا جدو دن مکمل ہو جان رمضان پورا ہو جائے فرمایا وَلِ تُكْمِلُ الْعِدَّةَ وَلِ تُكَبِّرُ اللَّهَ اللہ نے فرمایا پھر اللہ دیاں تکبیروں پڑے آجے اللہ دیاں تکبیروں پڑے آجے آج جڑا رستے پڑھ دے آئے اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر اللہ اکبر وللہ الحمد اللہ نے فرمایا جدو گنتی پوری کر لو پھر رب دیاں تکبیرہ بیان کرے آج عرض کی دیا اللہ تیریاں تکبیرہ کیوں بیان کریے روڈے تے اسی رکھ کے آئے آؤ یا اللہ پکھا تے اسی کٹ کے آئے آؤ عبادت تے اسی کر کے آئے آؤ محنت تے اسی کر کے آئے آؤ مزدوریاں تے اسی کر کے آئے آؤ اعتکاف اسی کر کے آئے آؤ عرض کی دیا اللہ راتاں اسی جا کے آئے آؤ تکبیرہ تیریاں کیوں بیان کریے فرمایا وَلِ تُكْمِلُ الْعِدَّةَ وَلِ تُكَبِّرُ اللَّهَ عَلَى مَا
هداكم ولعلكم تشكرون پروردگار نے فرمایا بندیا جے میں ہدایت نہ دیتا تو نیکیاں کیویں کر لینیاں سن اللہ نے فرمایا جڑی میں تینوں نیکیاں تے ہدایت دی توفیق دیتی اللہ فرماتا ہے بدلے جے میریاں تکبیراں پڑھدا جاویں تکبیراں ہی پڑھدا جاویں اللہ نے رجاء فرمایا لعلکم تشکرون فرمایا پھر میرا شکریہ بھی ادا کر دے جایا آج میرا شکر بھی ادا کر دیا میری تکبیریں بھی بیان کر دیا آج پروردگار نے فرمایا التائبون العابدون الحامدون الصائحون الراکعون الساجدون الآمرون بالمعروف والناهون عن المنکر والحافظون لحدود اللہ وبشر المؤمنین جڑا تساں ایک دوجے نوں اج کرنا عید مبارک آ جڑی مبارک نا تے اساں ایک دوجے نوں بعد وچ دے رہے ہاں تے رب نے قرآن چ پہلے دتی اللہ فرماندا وبشر المؤمنین او مومنو مبارک ہوے آج بخشے ہوئے مومنوں مبارکہ رب بھی عطا پہ کردا ہے اللہ فرماندا وبشر المؤمنین او توانوں مبارکہ انہوں روزے رکھے ہون والیو اور رب کو لوگ بخشش لے لین والیو نیکی کرنی سوکھی ہے سنبھالنی بڑی اوکھی ہے نیکی کرنی سوکھی کر رہے ہیں ہن انہوں قائم رکھنا بڑا اوکھا ہے قائم رکھنا بڑا اوکھا ہے عرب گڑی رحمت اللہ علیہ فرما دے لیں سب سیاں یہ سب سیاں پانی پرنے نوٹریاں کوئی پرسی ٹر کے سب سیاں پانی پرنے نوٹریاں کوئی مرسی پر کے پر جنہ بھر کے جنہ پر کے سر دے ترے آؤ پیر رکھن جر جر کے سب سائیاں پانی پر نڈٹوریاں پر کوئی مرسی پر کے سارے اندر نہیں پریا جاندہ اے عملان دا پانڈا نا پرن واسطہ ٹورے ساں پورا مہینہ ٹورے میاں صاحب فرما دے سب سائیاں پانی پر نڈٹوریاں پر کوئی مرسی پر کے جنہ پر کے سر تے تریا وہ پیر رکھن جر جر کے متا روڑ سڑی دودھ کڑیا متا روڑ سڑی دودھ کڑیا مت کدھر تیرا عملان دا کڑیا دودھ روڑ نہ جاوے ہونا جڑیاں نیکیاں کر کے آئیو نا انہاں نو سنبھال کے رکھنا ہے فصلی نمازی نہیں بننا اصلی نمازی بننا ہے پہلا چاند چڑھیا نا رمضان شریف دا پہلا ہی دیاڑا تے پہلے دن دیا تراویاں جو تساں ویکھیا او جتیاں والی جگہ تک نمازی سن آج زور دی نماز ویلے ویکھ لے کنے کو ہونے یہ دا مطلب ہے کہ اصلی نہیں سن ساڑھے نا اگو کی دیکھ بڑے مشہور پیر صاحب گزرے دے اللہ انہوں نے غری کے رحمت کرے پیر سید ضمیر الحسن شاہ صاحب رحمت اللہ علیہ میں ایک باری قریب بیٹھا تھے میں نے کہنے لگے آسی صاحب میں کہا جی شاہ جی کہنے لگے ساڑھے زمانے جو مسجدہ کچیاں ہو دیا سن نمازی بڑے پکے ہوندے تھے ہن مسجدہ پکیاں ہو گیا تو نمازی کچے ہو گئے کچے نمازی نہیں بننا پکے نمازی بننا ہے آج جڑا پورا مہینہ مشق کیتی ہے نا رمضان شریف دی روزیاں دی ایک روزہ بھی نہیں توڑیا کیوں میرا اللہ پہ ویکھ دے
او جڑے مشق کیتی نا پورا مہینہ اللہ میں نو پیا ویکھدا اس مشق نو ہن 11 مہینے بولیا جنا جدو بھی شیطان تانوں گمراہ کرن دی کوشش کرے اس ویلے اپنے دل وچ اے آواز بلند کر لیا جے نا بھائی نا میرا اللہ پیا ویکھدا ہے میرا اللہ پیا ویکھدا ہے آئی مشق اللہ نے پورا مہینہ سانو کروائی کہ پورا مہینہ کر کے تے سارا سال یاد رہے کہ میں گناہ نہیں کرنا میرا مالک پیا ویکھدا ہے میرا اللہ پیا ویکھدا ہے گرامی قدر حضرات جدو اللہ دے نبی حضرت یوسف علیہ السلام نو زلیخا او 7ویں کوٹھری چلا گئی نا تے جا کے اپنا دوپٹہ اتاریا دوپٹہ اتار کے قریب آ کے کہنے لگی قالت حیت لک وے یوسف جلدی کر او میری ملت دے نوجوانوں 7ویں کوٹھری ہوئے وقت دی ملکہ ہوئے زمانے دی سب تو حسین عورت ہوئے زمانے دا سب تو حسین مرد ہوئے 7ویں کوٹھری ہوئے 7 تالے لگے ہوئے ویکھن والا بھی کوئی نہ ہوئے تے عورت دوپٹہ اتار کے آکھے قالت حیت لک وے یوسف جلدی کر اس یوسف دی پاکیزگی تو صدقے نہ جائیے جنہیں اوتھے بھی آکھیا قال معاذ اللہ فرمایا اللہ دی پناہ ہن اے دو آگے رب دے قرآن نے نقشہ کی پیش فرمایا پڑھا قرآن جاکھو سبحان اللہ تسی نہیں بولے نہیں تے پڑھ میں دینا سی ہن کوئی روزہ نہیں ہن میں تہاڈا کوئی لحاظ نہیں کرنا بڑا میں روزے چ لحاظ کیتا تسی ہولا بولیو میں برداشت گلا خراب ہو جو لوگ پوچھا تیرے گلے نو کی ہویا اکھی شانہ بیان ہو دیا سن میں قرآن سن کے سبحان اللہ کہتا رہا اللہ نے رجاب فرمایا وَلَقَدْ حَمَّتْ بِهِ وَحَمَّ بِهَا لَوْلَا أَرْعَى برہان ربی پروردگار نے فرمایا زلیخا یوسف دے قریب آئی اللہ نے فرمایا زلیخا نے یوسف دا ارادہ کر لیا یوسف نے بھی زلیخا دا ارادہ کر لینا سی فرمایا وَلَقَدْ حَمَّتْ بِهِ وَحَمَّ بِهَا لَوْلَا أَرْعَى برہان ربی اللہ نے فرمایا جے یوسف اللہ دی دلیل نہ ویکھ لیندے یوسف نے بھی زلیخا دا ارادہ کر لینا سی او دلیل کی ہے جڑے ویلے زلیخا یوسف دے قریب آئی اللہ دے نبی نے گھبرا کے دیوار ول ویکھیا سامنے دیوار چاپ نو آپ دے ابا جان مرشد کامل حضرت یعقوب علیہ السلام نظری آئے انہوں نے اپنے دنداں دے نیچے اپنی انگلی دبائی ہے نالے انگلی دبا کے فرماتے نے پترا دوڑ جاؤ پترا گناہ نہ کری دوڑ جا اللہ دا نبی ہے پتر بھی نبی دا ہے فرمایا پترا دوڑ جا اللہ دے نبی یوسف نے دوڑ لگا دیتی تالے ٹوٹ دے جا رہے دروازے کھل دے جا رہے پتہ چلیا سائیں جوں دے اور بچانے آئی جا دے سائیں جوں دے اور بچانا آئی جا دے یوسف مصر دی 7ویں کوٹھری تے یعقوب کنانے کتھے مصر کتھے شام برسائیں آگے تے آگے فرمایا دوڑ جا عید منانا ہونے والے ہو تالا لگا کے کمرے چ بند کر کے تے بندہ قیدی نو آکھے دوڑ جا او کدھر دوڑے تے تالے 7 لگے ہوں تے سائیں آکھیا دوڑ جا تے یوسف دروازے والی دوڑے پتہ بھی سی بھی تالا لگ گئے پر دروازے والی دوڑے کیوں بچے نو کوئی ہوا جو اچھالے نا تے بچہ روندہ ہے ماں اچھالے نا تے بچہ حسد ہے حالاں وہ بھی اچھال رہے ہیں ماں بھی اچھال رہی ہے پر لوگاں واسطے بچہ روندہ ہے ماں باری حسد ہے کیوں بچے نو اپنی ماں تے یقین ہوتا ہے میری ماں میں نو ڈگن نہیں دینا
وہ بندیا تینوں رب تے انہاں تے یقین ہونا چاہیے میرے رب مینوں ڈگن نہیں دینا میرے سائیاں مینوں ڈگن نہیں دینا پر ہن آ جڑی اگلی گل میں کرن لگا اللہ دے نبی حضرت یوسف علیہ السلام دروازے ول دوڑے نا تے ستویں دروازے دے قریب گئے تے زلیخا بھی پیچھے دوڑی انہیں اس طرح کر کے پیچھے آپ دی قمیض پکڑی تے زور نہ کھینچی نا تے قمیض پیچھے ہٹ گئی ادھر حضرت یوسف ستویں دروازے دے قریب پہنچ گئے تے ستواں تالا بھی ٹوٹ گیا تے دروازہ کھل گیا جب دروازہ کھلیا تے سامنے زلیخا دا شوہر عزیز مصر کھڑا انہیں دیکھا کہ میری بیوی تے یوسف کٹھے ایک کمرے چوں پہ نکل دے انہیں شک دی نگاہ نال زلیخا ول ویکھیا زلیخا نے کی کیتا انج کر کے نہ اشارہ یوسف ول کر کے کہنے لگی ایدہ قصور ہے انہیں میرے تے حملہ کیتا ہے عزیز مصر نے حضرت یوسف ول شک دی نگاہ نال ویکھیا نا تے زلیخا نے یوسف ول اشارہ کیتا یوسف نے ویکھیا کہ قریب ایک پگوڑے چ چھوٹا جا چند دن دا بچہ جھولا پہ جھولے زلیخا نے یوسف ول اشارہ کیتا یوسف نے بچے ول اشارہ کر دیتا اشارہ کر کے فرماندے نے بول ذرا میری گواہی دے کون ساڑھے دوہاں جو قصور کی دتے پاک کیڑا ہے بچہ پنگھوڑے چی بول پیا تے بول کے کہنے لگا جے تے قمیص سامنے پھٹی ہے پھر زلیخا سچی ہے تے جے قمیص پچھو پھٹی ہے پھر یوسف سچا ہے کیونکہ یہ سامنے پھٹی ہے تو پھر زلیخا نے اپنے بچاؤ چ پھاڑی ہے تے جب پیچھے پھٹی ہے تو پھر یوسف دوڑے اسی تے زلیخا کھینچے ہے بادشاہ نے غور نہ دیکھا تے قمیص پیچھے پھٹی سی انہوں سمجھ آ گئی کہ یوسف سچا ہے پر پھر بھی انہیں حضرت یوسف نو جیل چ قید کر دیتا اللہ دے نبی 12 سال جیل چ رہے جب 12 سال جیل چ نکلے نا تے جیل دی دیوار دے اوتے آپ نے نکل دیا ایک جملہ لکھیا تے لکھ کے فرماندے نے اس زندیاں دا قبرستان ہے جڑی جیل ہے نا اس زندیاں دا قبرستان ہے اللہ دے نبی باہر آئے اللہ نے مصر دا بادشاہ بنا دیتا مصر دے بادشاہ بن گئے نا آ میں تینوں انعام دسا انعام دی گل ہے اج انعام لینا ہے نا اللہ دے نبی نے امتحان دیتا 12 سال پہلے ہن انعام دا ویلا آیا مصر دے بادشاہ بن گئے جدوں بادشاہ بنے تے 7 سال مصر چ قحط پے گیا لوگاں نوں کھان نوں لقمہ بھی نہ ملے پہلے سال لوگ نا حضرت یوسف کو لائے تے آ کے عرض کر دینے لجپال کھان نوں کچھ نہیں کوئی گندم دیو کنک دیو آپ نے فرمایا قیمت دیو نا آپ نے گودام بنا کے رکھے سن پہلے 7 سال جو کی گندم آپ نے جوڑ کے رکھے سی تو تسی سبحان اللہ گھر جا کے بولیو پہلے سال جب مصری گندم لینا آئے تھے آپ نے فرمایا قیمت دیو انہوں نے سونا دیتا چاندی دیتی زیور دیتے اللہ دے نبی نے پورے سال دی گندم دے دیتی اگلے سال پھر آگے نبی اللہ گندم دیو آپ نے فرمایا بھائی قیمت دیو انہوں نے کہا انج کرو ساڑی زمینہ رکھ لو تے گندم دے دیو اللہ دے نبی نے پہلے سال انہوں نے سونا چاندی رکھ لیا اگلے سال انہوں نے زمینہ رکھ لیا گندم پورے سال دی دے دیتی تیسرے سال پھر آگے کہنے لگے نبی اللہ کو جو دیو فرمایا قیمت دیو کہنے لگے دولت بھی مک گئی زمینہ بھی ختم ہو گیا ہون تے ساڑھے گھاری باقی نے وہ بھی رکھ لو اللہ دے نبی وہ بھی رکھ لے نوجوانوں جدو 4تھا سال آیا نا تے شہر والے آکھے کہنے لگے نبی اللہ کو گندم دیو آپ نے فرمایا قیمت دیو کہنے لگے پیسے بھی مک گئے سونا مک گیا چاندی بھی تو انہوں دے دیتے زمینہ بھی دے دیتے مکان بھی دے دیتے ہون کی رہی ہے فرمایا جب تک کچھ نہ دیو گے میں تے گندم نہیں دینی اپنے نکے نکے بچے لے آئے تے کہنے لگے ساڑھے بچے نو اپنا غلام بنا لو تے گندم دے دیو نبی نے انہوں دے بچے غلام بنا لے تے گندم دے دیتی اتو آواز ہے سونیا انہاں تینوں غلام بنا کے ویچیا سے نا جے انہاں دیاں نسلاں تیریاں غلام نہ بنا دے ماں یوسف دا رب کون آکھے گا رب نے انہاں دیاں نسلاں یوسف دیاں غلام بنا دیتیاں 7واں سال آیا نا جدو 7واں سال ایک نوجوان آیا تے انہیں آکھا جی منوں بھی گندم دیو پوچھا تیرے گھر دے افراد کنے نے انہیں آکھا 20 افراد نے حکم دیتا انہوں 20 افراد دا پورے سال دی گندم دے دیو وہ جدو لے کے ٹوریا تے کہنے لگا بندے 20 پر گندم ساڑھے جو بھی تھوڑی ہے ہور دیو فرمایا جنہ حصہ بندہ سی نا میں تینوں تیرے حصے دے مطابق دے دیتا ہے اے تو زیادہ ہونو میں نہیں تینوں دے سکتا کیونکہ میں باقیاں
نو بھی دینی ہے نوجوان کہنے لگا نبی اللہ میں جڑی گل سنانی ہے وہ گل سن کے تساں مینوں میری مرضی دا دینا ہے آپ نے فرمایا گل سناؤ کہنے لگا نبی اللہ یاد کرو زلیخا تنو 7ویں کوٹھڑی چ لے گئی اللہ دے نبی نے فرمایا مینوں یاد کہنے لگا یاد کرو تالے ٹوٹ کے دروازے کھل گئے فرمایا مینوں یاد کہنے لگا یاد کرو جدوں تہاڈی قمیض پھٹ گئی اللہ دے نبی نے فرمایا مینوں یاد کہنے لگا کہ پگوڑے جب بچے نے تہاڈی گواہی پاکیزگی دی دتی فرمایا مینوں یاد ہے کہنے لگا بچہ میں او بچہ میں یا اللہ دے نبی دیاں کاٹیاں تھرو آ گئی فرمایا خزانیاں دے بوئے کھول دیو کہ جو منگدے نو دی مرضی دا دے دیو اللہ دے نبی نے دروازے خزانیاں دے کھول دیتے وہ اپنی مرضی دا لے کے ٹریا اللہ نے فرمایا یوسف جیڑا تیریاں گواہیاں دے وے تو اپنی مرضی دا دینا ہے جیڑا میریاں گواہیاں دے وے پھر میں اپنی مرضی دا دینا میں اپنی شان دے مطابق دینا اچھا بولو یار سبحان اللہ آج انہیں ساڑی اوقات دے مطابق نہیں دینا آج انہیں اپنی شان دے مطابق دینا ہے تے میں کہا ہے جو تھوڑا بھی دے گا تے بخشش تو تھوڑا کی دے گا وہ بادشاہ کو تھوڑا دے نہیں نہ دے دے بادشاہ آپ پوچھ دے کی لے کے آئے ہیں بادشاہ پوچھ دے کی لین آئے ہیں آج میرے توڑے تو پوچھے آ جا رہے ہیں دسو کی لینا جے اوے روزے رکھے ہون والے ہو او محنتہ کر کے ہون والے ہو اور راتاں جا کے قرآن دیا تلاوتاں کر کے ہون والے ہو او توبہ استغفار کرن والے ہو اور اپنے رب کو آج منگو جو منگنا جے آج رب تو اپنی شان تے اپنی ذات لائق عطا کرے گا عارف کڑی رحمت اللہ علیہ فرما دے لیں لوئے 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 پر لین اڑیے تجھ پانڈا شام محمد گھر جاندی میں ڈرنا آج میں تسی سخی دے بوئے تو منگن آیا میرے بابا جی تاجدار چورہ شریف فرما دے سن سخی دے بوئے تو منگتا خالی ٹر جائے منگتے دا کچھ نہیں بگڑدا سخیاں دے بوئے نو لاج لگ جاندی ہے اس واسطے سخی بوئے تو منگتے خالی نہیں بیج دے سخی آج تیرے بوئے تے آیا تیرے بوئے نو لاج لگ جانی ہے جینے منگتے خالی ٹر گئے آج خالی نہ بیجی آج جو منگے تو عطا کرنے والا ہے ہر ایک دیا جھولیاں بھر کے بیجی آج انعام دے طور تے سانو بخشش تے عیدی ویچ سانو جنت عطا فرما دے تیرے بوئے عیدی لینا آیا سانو عیدی چ جنت عطا فرما دے اپنے محبوب دی زیارت عطا فرما دے اپنے محبوب دا قرب عطا فرما دے رب بھی سخی ہے آج انہیں اپنی شان دے مطابق دینا ہے آج تسی بھی بخیل نہ بنے ہو آج جڑا توڑے کو لو منگے آج تسی بھی عطا کر دے آج آج تسی بھی عطا کر دے آج حضرت امام حسن مجتبہ کو منگتا منگن آندا سی نا تے آپ او دے سوال کرن تو پہلے نو کچھ ضرور دے دے سن کچھ دے دے سن ایک دن غلام نے عرض کیتی لاجپال منگتے لین دیا کرو ہورے کی منگن آیا ہے تسی انہوں پہلے یہ نہ دے دیو فرمایا میرا رب منو منگن تو پہلے ہی دے دینا ہے لے کے منو عادت ہو گئی ہے میں بھی منگن تو پہلے ہی دے دینا ہوں میں بھی منگن تو پہلے دے دینا اسی رب کو انہا لے کے کھا کے ہونتے ساڑی عادت ہوئی جانی چاہی دی جی میں وہ بغیر مگیں دے دے اسی بھی کسی نے بغیر مگ دیا دے دے گے آج جی سخی دے بوئیں تو لے کے جانا ہے تو آپ بھی سخی بن کے جائیو آپ بھی سخی بن کے جائیو جی تو ہاڑے کو کچھ منگے انہوں ضرور عطا کریو آج ہمسایاں دا خیال کریو آج غریباں یتیماں دا خیال رکھیو کسی عرض کی تھی کملی والے میرا دل بڑا سخت ہے یا رسول اللہ میں نرم کیویں کراں فرما کسی یتیم دے سر تے ہاتھ پھیریا کر تیرا دل نرم ہو جائے گا
تو اج یتیماں دے سراں تے ہاتھ پھیریو اج قبرستان جاؤ گے نا اوتھے ویکھیو اج سارے نے نویں کپڑے پائے نے خوشیاں منا رہے ہو پر قبرستان کسے ماں دی قبر تے روندے ہونے کسے باپ دی قبر تے اج روندے ہونے او جڑے قبرستان روندے ہوندے نا انہاں نوں پوچھ رشتیاں دی قدر کی ہے او جنہاں دے ٹر گئے نے اج انہاں نوں قدراں پوچھو جا کے قبرستان وچ تو گرامی قدر حضرات اج انہاں یتیماں انہاں غریباں انہاں مسکیناں دا بھی خیال کریو بغیر منگے کچھ نہ کچھ عطا کر دیو اج سخی بن جاؤ میاں صاحب رحمت اللہ علیہ ارشاد فرماندے نے مالاں والے سخی نہیں ہوندے تے سخیاں مال نہیں ہوندے ایتھے اوتھے دوویں جہانی سخی کنگال نہیں ہوندے ہر چداری صرف کن در راہ او لن تنالوا البر حتی تنفقوا اللہ تعالیٰ ساڈا انہاں قبول فرمائے اج اللہ ساڈیاں حاضریاں قبول فرما کے مستجاب فرما کے اللہ ساڈے واسطے بخشش و مغفرت پروانے عطا فرمائے آمین و آخر دعوایا الحمدللہ رب العالمین